دے پیارے نبی جی میری ماں لمبا سفر کر کے میرے دروازے تے آئیے تے سونیو ہے کافر آئے ہے مشرکہ اللہ دے نبی جی اجازت دیو تے میں اپنی ماں واسطے دروازہ کھولا تے جے اجازت نہ دیو تے میں اپنی ماں نو دروازے تو ہی واپس لوٹا دیواں یار ایمان تے ایدا نام ہے آج اسی سمجھنے اور ٹھیک ہے جناب دین اسلام اپنی جگہ ہن برادری چھڑ دئیے بہنا برا چھڑ دئیے رشتہ دار چھڑ دئیے عزیز و اقارب تے خاندان چھڑ دئیے اوے اصل تے نبی دے غلامہ تے منن والے آنے اپنے عمل تو یہ ثابت کر کے دکھایا کہ ایک پلڑے دے اندر اگر آمینہ دا در یتیم ہوئے اور دوسرے پلڑے دے اندر سارا جہان ہوئے سارا جہان چھڑنا گوارا نہ رب دا قرآن چھڑنا گوارا نہ آمینہ دا لال چھڑنا گوارا اپنے عمل تو ثابت کر کے دکھایا حضور اجازت دیو تے میں اپنی ماں واسطے دروازہ کھولا دی کو بند کر دو یار میں ایک بار کیا میں ضرورت نہیں حضور اجازت دیو تے میں اپنی ماں واسطے دروازہ کھولا تے جے اجازت نہ دیو تے سونےو میں دروازے تو واپس لوٹا دیا اور ذرا فرمان مصطفیٰ سنیا دے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اسماء پاویں او کافر ہے تے تیری مائن اور نوجوانوں ذرا میرے پاک پیغمبر دا فرمان سن لو آپ فرمان دینے اسماء پاویں او کافر ہے تے تیری مائنا تیرے جمن والیے اسماء انہوں بٹھا تے او دی خدمت کر یعنی ماں باپ مشرک بھی ہوئے کافر بھی ہوئے جب تک اللہ دی نافرمانی دا حکم نہ دے وے دنیاوی لحاظ نال ماپیاں دی گستاخی کرن دی اجازت نہیں ہاں ایک موقع ایسا بھی آیا میرے پاک پیغمبر علیہ السلام دیکھ صحابی نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لیا آپ دے غلام بن گیا نے مسلمان ہو گیا نے گھر پہنچے